دعوانا بلا تخیب خطیب پاکستان، مبلغ اسلام، واعظ خوش الحان، قاری القرآن محترم جناب قاری عثمان ساجد صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث ضلع ننکانہ تشریف لے ہوندے نے، اپنے خیالات کا اظہار فرما دے نے قاری محمد عثمان ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے بندے ستے نے جواب دیو بھائی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ قال النبي صلى الله عليه وسلم من عال جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو وازم أصابعه۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اس اللہ رب رحمان دی بابرکت ذات واسطے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر دین دیاں باتاں سنن سنان واسطے اس مقام تے مینوں تانوں جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ اپنی رحمت دے نال اج دی لگی ہوئی رات نو قبول فرما کے میرے تواڈے لئی ہدایت دا اور بخشش دا ذریعہ اور ثواب بنائے۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، پیر طریقت، رہبر شریعت، حکیم الامت، اعلی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے اج دی اے عظیم الشان فقید المثال کانفرنس مقرر دی شان مبلغ اسلام مولانا صدام ربانی صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقا دی سجائی ہوئی عظیم الشان بزم اللہ اپنی رحمت دے نال
جن احباب نے اس کانفرنس لی جو محنت کوشش کاوش کیتی ہے اللہ قبول فرمائے، اور میرے تو قبل جماعت دے جید عالم دین مبلغ اسلام مولانا سیف الرحمان صاحب حفظہ اللہ بڑے ہی آسن انداز دے اندر بیان فرما چکے نے، اور میرے تو بعد خطیب پاکستان قاری محمد خالد مجاہد صاحب حفظہ اللہ، شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ، اسٹیج دے ضلع بھر دی قیادت اللہ دی توفیق دے نال تشریف فرمائے ناظم اعلیٰ ضلع بھائی مزمل صاحب حافظہ اللہ، حضرت شیخ شاہد محمود باجوہ صاحب اور دیگر اکابرین دوست احباب، بعضاں دے میں نامہ تو واقف نہیں، اللہ اپنی رحمت نال میرے علماء دے عمر علم اندر برکت فرمائے۔ مولویاں ری ہولی بولیا کرو، کیڑی دعا ہے جڑی مولوی تواڈے حق وچ نہیں کردے، کن دی بانگ تو لے کے آخر تکر تے ساڈی واری ایک ادھا بندہ ہی بولیا انہیں کوئی دل کردا جے مولویاں نوں دعا دین لئی، دعا کرو اللہ میرے علماء دی حفاظت فرمائے۔ یا اللہ میری جماعت دے جن علماء فوت ہو گئے شہید ہو گئے درجات بلند فرما۔ یا اللہ میرے جن علماء بیمار نے سبنا نو صحت ایمان والی لمبی عمر عطا فرما۔ اللہ ذوالجلال والاکرام نے ٹائم چکے کافی گزر چکے ہیں، اور میرے تو بعد قائدین بھی تشریف فرمانے اور پاکستان دے نامور مبلغ بھی تشریف فرمانے، میں نہایت ہی اختصار دے نال چند بات عرض کرنیاں نے۔ بزرگاں تو علاوہ اگر جوان بھائی میں توڑا مہمان ہاں، اگر محبت فرماؤ بیداری واسطے بزرگ سفید داڑیاں والے بیٹھے رہن، جوان پائی ایک گٹھ اگے تشریف لے آن، ایک گٹھ بالشت، چاہے تھوڑا جی حرکت کرو آ جڑی نا سستی ختم ہوئے، اللہ تواڈیاں زندگیاں برکت فرمائے، اللہ تواڈا ایک منٹ قبول فرمائے۔ میں انشاءاللہ پوری کوشش کراں گا، اللہ دی توفیق دے نال تواڈے وقت نو ضائع نہیں کراں گا، تواڈا وقت میرے کول امانت دے، اور ساڈے پروگراماں دے اندر تانوں پتہ ہے کہ قرآن و حدیث خالص بیان کیتا جاندا ہے، اور قرآن و حدیث دی ہر بات ہی قیمتی ہوندی ہے۔ توجہ کرنا میرے بلے، اللہ ذوالجلال والاکرام نے میرے ادھر ویکھیا جے یار میرے بلے ساڑھے نا باجوہ صاحب شیخ صاحب دا نام کی ہے قاری لیاس، میرے نو ذہن تو قاری لیاس صاحب ماشاءاللہ ساڑھے بڑے عظیم انسان نے، ساتھی نے، بھائی نے، مشفق مہربان نے، تے عبدالغفور طاہر صاحب حافظہ اللہ، اور میرے ضلع میرے نال نا ننکانے دے نال ہی بننا ہے ساڈا قصور نال کٹھا، تے قصوری باوے بھی تشریف فرمانے، اللہ علماء دیاں حفاظت فرمائے۔ توجہ کرنا، غور کرنا میرے بلے بھائی، توجہ ہے بھائی، گل شروع کر دئیے، لو جی چونکہ علماء تشریف لے انہوں گل شروع کریے۔ اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ السلام نو ایک جماعت عطا فرمائی ہے جنہاں نو صحابہ کیا جاندا ہے، اور وہ جماعت اتنی قیمتی ہے، ادھر ویکھی یار میرے بلے، وہ جماعت اتنی قیمتی ہے، اتنی اعلیٰ ہے کہ اللہ پاک نے ان صحابہ کرام دی ایک ایک ادا نو اپنے قرآن اندر بیان کیتا ہے۔ صحابہ دے توبہ دا ذکر، صحابہ دے سجدیاں دا ذکر، صحابہ دے رکوع دا ذکر، صحابہ دے تقوی دا ذکر، جہاد دا ذکر، چہریاں دا ذکر، صحابہ دیاں پیشانیاں دا ذکر، صحابہ دے شہراں دا ذکر، صحابہ دے قوم قبیلے دا ذکر، صحابہ کرام جنہ گھوڑیاں تے چڑھے انہاں گھوڑیاں دا ذکر بھی قرآن اندر، او گھوڑے اللہ دے دین دی خاطر دوڑائے نے، انہاں صحابہ دے گھوڑیاں دے کھوراں دے نال جڑا کٹا اڑیا ہے، اللہ نو وہ بھی اتنا پیارا لگیا ہے، مالک نے اوندا بھی قرآن بنا چھڑیا ہے۔ صحابہ دے امام دیاں گواہیاں رب دے قرآن نے دتیاں نے، صحابہ دے تقوی دیاں گواہیاں، صحابہ دے امام دیاں، صحابہ دے رب کیویں راضی، صحابہ دی عظمت تے میرے اکابر علماء کولو، شیوخ کولو، خطباء کولو
تسی بیان سنتے رہندے ہو. آؤ جو اج دے اس عظیم شان پروگرام اندر میں عرض کرنا چاہنا کہ صحابہ نو مقام کیوں ملے ہے؟ کیا صحابہ دیا نمازاں، جہاد، تقوی، توبہ، صدقہ و خیرات دی بنیاد دے؟ اور نہیں میرے بھائی، کوئی شک نہیں کہ صحابہ دے عمل بڑے عظیم سن، اور صحابہ نے نیکیاں انج کر کے کیتیاں نے کہ میرے تواڈے لئی اللہ پاک نے انہاں دیاں نیکیاں تے ایمان نو معیار بنا دیتا ہے. مگر صحابہ نو جو عظمت ملی ہے، مقام ملیا ہے، صحابی کہندے نے ساتھی نو. صحابی دی جمع صحابہ، نبی پاک دے ساتھی، نبی پاک دی جماعت، میرے نبی دے مرید، میرے پیغمبر دے یار. صحابہ نو عظمت ملی ہے تے دیدار مصطفیٰ دی وجہ تو ملی ہے. صحابہ نو مقام ملے ہے تے رفاقت مصطفیٰ دی وجہ تو. یار میری تمہیدی جملے غور کری تاکہ میں جو سنانا چاہنا میرا ایک ایک لفظ تیری چولی وچ پہ جائے، تیرے پلے اندر پہ جائے. صحابہ کرام نو مقام ملے ہے رفاقت مصطفیٰ دی وجہ تو، صحبت مصطفیٰ دی وجہ تو، آپ دے قرب دی وجہ تو، آپ دے دیدار دی وجہ تو. اور میرے بھائی جدو میرے مصطفیٰ دا دیدار کیتا ہے، ایمان دی حالت دے اندر میرے مصطفیٰ نو ویکھیا ہے، ایک سیکنڈ یا زندگی میرے مصطفیٰ دے قدمیں جو گزاری ہے، اللہ پاک نے اونا لوگاں نو صحابہ بنا دیتا ہے تے وہ پھر دے دنیا تے سن. اللہ ذوالجلال نے انہاں دی شان دے اندر قرآن دیاں 700 ایتاں نازل فرما دیتیاں. اے مقام رفاقت مصطفیٰ دی وجہ تو، صحبت مصطفیٰ دی وجہ تو، آپ دے قرب دی وجہ تو. اہل حدیثاں نمازاں پڑھنا ہے جنت دی خاطر، صدقے خیرات کرنا ہے کہ میں نو جناب قیامت دے عذابہ تو اللہ بچا لوے، جہنم دے عذابہ تو اللہ بچا لوے. یار کدے اٹھ کے رو رو کے اللہ کو دعاواں کرنا ہے کہ اللہ میں نو قبر دے عذاب تو بچا لئی. کدے رب نو کہنا ہے اللہ سونے میں نو حوض کوثر تو سونے نبی پاک دے ہتھاں تو جام نصیب کر دیں. کدے سوچے ہی کہ دل وچ اے بھی کدے خیال آیا ہے کہ جس محبوب دا کلمہ پڑھے ہے اور اہل حدیث نے تے انج کر کے پڑھے ہے، پھر کسے امام دی حاجت نہیں رہی، کسے پیر دی حاجت نہیں رہی. میرے مرشد بھی میرے محبوب آقا نے، میرے امام اعظم بھی، مرشد پاک بھی، میرے پیر بھی آمنہ دلال نے. کدے دل وچ میرے اور تواڈے خیال اے امنگ، اے تڑف، اے درد اٹھیا ہے کہ یار جس محبوب دا کلمہ پڑھے ہے اس محبوب دا دیدار بھی اللہ نصیب کر دے وے، اس محبوب دی اللہ رفاقت بھی نصیب کر دے وے، اس محبوب دا اللہ پاک قرب بھی نصیب کر دے وے. اے اہل حدیث بھائی، میری دیوبندی بھائی نال بھی گل ہی ہے، میری بریلوی بھائی نال بھی گل ہی ہے، کیونکہ میرے جلسے چاہے میرے مہمان نے، میں انہاں دی عزت کرا، احترام کرا، میرا مسلکی تقاضا ہے. مگر اہل حدیثاں جنہوں مرشد اعظم سمجھے آئی، جنہوں پیر اعظم سمجھے آئی، جنہوں امام اعظم سمجھے آئی، اس محبوب دی تیرے دل وچ بھی تمنا اور تڑپ ہونی چاہیے کہ قیامت نو آقا دا اللہ دیدار نصیب کر دے وے. دنیا میں تے میسر نہیں ہو سکتا علاوہ خواب تو. یار قبولیت دا وقت تے دعا کرے آجے، دلوں کرے آجے، محبت نال کرے آجے. میرے علماء بھی شفقت فرمان اللہ سونے خواب جی آقا دا دیدار کروا دے، یا اللہ خواب سونے دا دیدار نصیب فرما دے. تے میرے پیغمبر دے یاراں نے زندگیاں نبی نال گزاریاں نے، تے پھر بھی دنیا تو جان لگے دعاواں کر دے گئے، تڑف دے گئے. اللہ جویں دنیا وچ آقا دا قرب تے رفاقت تے دیدار دیتے ہی اللہ قیامت نو تے آخرت دے اندر تے جنت وچ بھی سونے دا گوانڈی بنا دے. میرے نبی دے آتے نو میں کچھ یاراں دا تعارف کرواواں. میرے سونے پیغمبر دا ایک یار جنہ نام ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک نبی دا وہ صحابی ہے
پہلا مقام کہ میرے سونے پیغمبر دا صحابی ہے، دوسرا مقام کہ میرے پیغمبر دا مرید ہے، تے تیسرا مقام میرے پیغمبر دا شاگرد ہے۔ قاری قرآن صحابی، حافظ قرآن صحابی، مفسر قرآن صحابی، حافظ قرآن انج دے سن میرے پاک پیغمبر فرماندے نے جنہیں قرآن سیکھنا ہوئے او میرے عبداللہ بن مسعود دے کولو قرآن پڑھیا کرے تے سکھیا کرے۔ بلکہ ایک روایت دے اندر آندا ہے جگاں دے پیر تے رب دے حبیب فرماندے نے جڑا بندہ چاہندا ہے کہ میں جبرائیل دے انداز دے اندر قرآن پڑھا، میں حضرت جبرائیل دے انداز دے اندر قرآن سکھاں، جڑا حضرت جبریل دے لہجے وچ قرآن پڑھنا تے سکھنا چاہندا ہے او میرے عبداللہ بن مسعود کولو قرآن پڑھ لیا کرے۔ مستدرک کے حاکم دی روایت ایک دن جگاں دے پیر تہجد دے ویلے مسجد دے اندر تشریف لے آئے نے تے میرے پیغمبر آئے ہی نے، آقا دے نال میرے پیغمبر دے یار حضرت ابو بکر صدیق بھی آ گئے، میرے پیغمبر دے یار حضرت عمر فاروق بھی آ گئے۔ اللہ پاک نے سونے نبی دے انا یاراں دا میرے پیغمبر دے نال انج کر کے دل جوڑے آئے کہ دن بھی میرے پیغمبر دے نال نے اور رات نو بھی جگاں دے پیر دے نال نے تے میرے پیغمبر سین وچ آئے نے تے اندر دروازے بند نے، اندروں قرآن دی تلاوت دی آواز پی آندی ہے۔ ادھر میرے والے تکیا جے میرے دوستو، اندروں رب دے قرآن دی تلاوت دی آواز پی آندی ہے، اندر ہنیرا ہے، دروازے بند نے، روشنی کوئی نہیں تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر یار، عمر یار، لبیک یا رسول اللہ، سونے محبوبہ سی آدر فرمایا جڑی اندروں قرآن پاک دی تلاوت دی آواز پی آندی ہے، مینوں انج لگدا ہے جویں میری مسجد دے اندر اج جبرائیل آ کے رب دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔ جبریل میرے نبی نو قرآن سناندا سی، رمضان آ رہا ہے نا، کیوں جی آ رہا ہے، ضلع سیالکوٹ وچ بھی آ رہا ہے، پسرور دے علاقے دے اندر بھی آ رہا ہے۔ قبولیت دا وقت دے دعا کرو اللہ سانو رمضان دی تیاری دی توفیق عطا کر دے، اللہ رمضان دے روزے رکھن دی اللہ توفیق عطا فرما دے۔ حافظ قرآن جڑے نے قاری قرآن اج تو ہی قرآن دا انہاں نے دور شروع کر دیتا ہے، ایک سندا ہے پھر دوجا سندا ہے، سپارے سناندے نے، انہوں آندے نے قرآن دا دور تے جبرائیل آ کے میرے پیغمبر نو قرآن سناندا ہے۔ آمنہ دلال حضرت جبرائیل رب دا قرآن سنان دے نے، لہجے تو واقف نے، انداز تو واقف نے، طرز تو واقف نے، آواز تو واقف نے۔ آقا فرماندے نے مینوں انج لگدا ہے جویں میری مسجد وچ جبریل قرآن پیا پڑھدا ہے تے میرے پیغمبر دے یار دوڑے کہ اندر جا کے روشنیاں کریے تے حضرت جبرائیل دا دیدار بھی کریے، حضرت جبرائیل کولو رب دا قرآن بھی سنیے تے جدو دروازہ کھولے آئے اندر روشنیاں کیتیاں تے حضرت عبداللہ بن مسعود رب دا قرآن دیاں تلاوتاں فرما رہے نے، اور نبی دے صحابہ دے نوکرو بولے آجے میرے پیغمبر دا یار حضرت عبداللہ بن مسعود قاری قرآن بھی اور مفسر قرآن اتنے بڑے سن، حضرت باجوہ صاحب توجہ کرنا اتنے بڑے مفسر قرآن سن۔ صحیح بخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ حضرت عبداللہ بن مسعود دا قول لے آئے نے، کوفے دی جامعہ مسجد دے اندر جمعہ پڑھا دے ہیں، فرمان دے نے او میرے نمازی آجڑا رب دا قرآن ہے، آجڑے رب دا کلام ہے، مینوں اے رب دا قرآن سارا یاد جے بلکہ کلا قرآن یاد نہیں، مینوں پتہ ہے کہ قرآن دیاں سورتاں کتھے نازل ہوئیاں نے، قرآن دے پارے کتھے نازل ہوئے نے، مینوں قرآن پاک دی ایک ایک آیت دی تفسیراں دیجے، مینوں پتہ ہے قرآن دیاں آیتاں کتھے نازل ہوئیاں نے تے کیوں نازل ہوئیاں نے۔ حافظ قرآن بھی قاری قرآن بھی
مفسر قرآن بھی عالم دین بھی نے ہن ادھر میرے ولے تک میرے جملے تے غور کری اوے جنہاں نے رب دا قرآن پڑھیا ہے حضرت الاستاد حافظ یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ کولو انہاں نو بڑا مان ہے کہ میں حضرت رسول نگری دا شاگرد کسے نو مان ہے میں حضرت الاستاد قاری قرآن قاری محمد ادریس عاصم صاحب حافظ اللہ دا شاگرد کسے نو مان ہے میں قاری عبدالسلام عزیزی حافظ اللہ دا شاگرد کوئی مان کردا ہے میں حدیث پڑھی ہے حافظ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ کولو میں حدیث پڑھی حافظ محمد یونس بٹ رحمت اللہ علیہ کولو میں حدیث پڑھی ابو البرکات رحمت اللہ علیہ کولو میں حدیث پڑھی شیخ الحدیث حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ کولو میرے علماء کرام انہاں نو بڑا مان ہے اپنے علماء تے اپنے اساتذہ تے اپنے اپنے شیوخ تے اپنے اپنے اکابر علماء تے عبداللہ تیرے مقام تو صدقے جاواں تو قرآن پڑھیا ہے تے اس زبان وچوں جس سینے تے اللہ پاک نے قرآن اتاریا ہے تو حدیث پڑھی ہے تے اس پیغمبر دے کولو جن دے سینے تے اللہ پاک نے وحی نازل فرمائی ہے جس پیغمبر دی نبوت والی زبان دے اندر اللہ پاک نے مکمل دین اتاریا ہے او سونے پیغمبر دا شاگرد بھی ہے صحابی رسول بھی ہے مقام ہے تے میرے پاک پیغمبر دا خادم بھی ہے میرے پاک میرے سونے نبی دا مسواک مبارک حضرت عبداللہ دے کول میرے پاک نبی دے اصلی نالین پاک جوتے مبارک حضرت عبداللہ دے کول میرے پاک نبی بستر وچ میرے نبی دا بستر وچھاندے نے تے حضرت عبداللہ بن مسعود آپ دے دین دے خادم بھی آپ دے شاگرد بھی آپ دے صحابی بھی ایک دن بیلیاں نے مذاق کر دیتا قد نکا سی لتاں بریک سن پنڈلیاں بریک سن تے بیلیاں نے مذاق کر دیتا ویکھو عبداللہ دیاں لتاں کنیاں بریک بریک نے تے جناب میرے پاک نبی کو آ گئے غصہ کر گئے میرے نبی کو آ گئے اج دے اہل حدیث وانگو غصہ نہیں کیتا اج دے حاجی نمازی مولوی وانگو غصہ نہیں کیتا کہ گالاں کڈن لگ پے گریبان پکڑ لیا سوٹا کھچ لیا اسلحہ چک لیا برادری بلا لئی جماعت بلا لئی اور نہیں میرے بھائی انہیں کو غصہ آیا کہ میرے نبی نو آ کے رضا کیتیاں نے آقا جی میرا قد نکا بنایا ہے تے کنے بنایا ہے میریاں لتاں بریک بنائیاں نے تے کنے بنائیاں نے میرے پاک پیغمبر سمجھ گئے اور لوگو ادھر یار میں نے ایک گل دسیا جے قد نکے کون بناوندا جنہ دا عقیدہ ہاتھ چک کے بولیا جے سستی ختم ہو جائے قد نکے کون بناندا ہے اور میاں لمے بندے کون بناندا ہے پتلے بندے کون بناندا ہے موٹے بندے کون بناندا ہے تے گورے کون بناندا ہے کالے کون بناندا ہے اپنے قد تے مان نہ کریا کر اور میاں اپنی باڈی تے مان نہ کریا کر اپنے ڈولیاں تے مان نہ کریا کر اپنے جوانی تے مان نہ کریا کر اپنیاں طاقتاں تے مان نہ کریا کر اللہ اپنے رنگ تے مان نہ کریا کر گل قد تے نہیں مکنی گل رنگ تے نہیں مکنی جے رنگ تے مکدی ہوندی ابو لہب دا رنگ چمکدا ہے بلال دا رنگ کالا ہے اللہ پاک نے سورہ لہب اتار کے چٹے رنگ والے نو رہندی دنیا تک ذلیل کر دیتا ہے بلال دا رنگ کالا ہے ٹردا مکے مدینے دے بازاراں دے اندر پیراں دی آواز اللہ پاک نے جنت وچ پہنچا دیتی ہے نہ مان کریا کر اپنے قد تے اپنے رنگ تے مان نہ کریا کر اپنے قد تے مان نہ کریا کرو تے رب دے رنگے ہوئے رنگ نے ایک ہی نے میں نو یاد آئے بابا جی فیصلہ آبادی بابا جی شہید الفت دعا کرو جتے لیٹے نے اللہ قبر نور نہ منور فرمائے اور اپنے اکابر دے اشعار پڑھیا کر اپنے اسلاف نو پڑھیا کر اپنے اسلاف دا تعارف کروایا کر ادھر ادھر پھڑ کے جو کلام پڑھنا ہے تینوں نہیں پتا تیرے بابیاں نے یا رب دے قرآن دا ترجمہ کیتا ہے یا مدینے والے دی سچی زبان دا ترجمہ کیتا ہے
تو بابے سمسام نو پڑھے ہی نہیں، تو بابے ابراہیم خادم نو پڑھے ہی نہیں، اور تو میاں بابے عبدالصمد درویش نو پڑھے ہی نہیں، تو بابے سعید الفت نو سنیا پڑھے ہی نہیں، تینو لوڑ کادی سی دوجیاں نو لے آن دی اپنے اسٹیج دے؟ تیرے بابیاں نے کیسے رنگ بھر دیتے نے، اور کیسا اللہ پاک نے رنگ بنائے نے، ان نے ہاتھ لایا میلے ہون گئی، ہاتھ لایا میلے ہون گئی، او گئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرما والے نے، او کدے لسی پین نو لبدی نئی، کئیاں کتے دودھی پالے نے، او کدے سونا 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 ہے، او کدے گنا ویچنا والے نے، او کدے اگلے ڈنگ لئی چڑ دی نئی، کئی دن دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنی آپ قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے ایکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، او کوئی پیری وچ جوان دی سن، او کوئی پیری وچ بڑھاپے وچ، او کوئی پیری وچ جوان دی سن، کئی وچ جوانی بڑھے نے، او کدے تانگے جوگا کرایا نہیں، کاری لیا سب رکشا کہنا چاہیے، او کدے رکشے جوگا کرایا نہیں، کئی جاڑے جہازی اڈے نے، او کدے حکم چلاندے پھر دے نے، او کدے کھاندے پھر دے ٹھڈے نے، ہے اکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، یہ تے رب دے رنگے ہوئے رنگ نے، میرے پیغمبر سمجھ گئے، فرمایا عبداللہ کی گل ہے سونے بیلی مذاق کر دے لے، آپ نے فرمایا عبداللہ انہوں تیرے مقام دا کی پتہ ہے، انہوں تیریاں شانہ دا کی پتہ ہے، کل قیامت والے دن اللہ پاک نے جڑا نیکیاں بدیاں تولن لی ترازو قائم کرنا ہے، ان دے ایک پلڑے دے اندر اللہ پاک تیرا 14 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ رکھ دین گے، اور ایک پلڑے دے اندر اللہ پاک تینوں یا تیریاں بریک پنڈیاں نو رکھ دین گے، اور میرے یار عبداللہ اللہ دے دربار دے اندر اوہ پان لالو تیریاں پنڈیاں دا وزن زیادہ ہو جائے گا۔ گالس اور کرنا میرے والے گل سمجھی یار، صحابی بھی ہے، آپ دا خادم بھی ہے، آپ دا شگرد بھی ہے، او پہاڑ نالو جنیاں پنڈیاں دا وزن زیادہ بھی ہے، تے حضرت شیخ ابراہیم بھٹی دا جملہ فرمانے نے کہ صحابہ کے مقام کے لیے یہی کافی ہے کہ وہ صحابی رسول ہے۔ صحابہ دے مقام لئی سیف الرحمان صاحب یہی کافی ہے کہ وہ صحابی رسول ہے۔ آن میرا موضوع ہون شروع ہویا ہی مسند احمد دے اندر حضرت عبداللہ دی دعا ہے تے دعا کی مانگ رہے نے، سنی میرا موضوع یار، دعا کی مانگ دے پہلی دعا اندھنے اللہم انا نسالک ایمانا لا یرتدو ونعیما لا ینفدو ومرافقتک محمدا فی اعلی جنت الخلد۔ یا اللہ میری پہلی دعا ہے کہ دنیا تو جان لے جان لگے میں نو مرتد نہ کری، اللہ
مینو دنیا تو لے جائیں تے مسلمان بنا کے امام دی حالت دے اندر پھر میں ہاتھ بننا تیرے اگے او میرے دوستا مان نہ کری اپنی تہجداں تے مان نہ کری اپنے حجاں تے مان نہ کری اپنے سجدیاں تے مان نہ کری اپنے صدقیاں تے مان نہ کری اپنے علم تے مان نہ کری اپنی خطابت تے مان نہ کری اپنے علم تے مان نہ کری اپنے عقیدے تے بلکہ رو رو کے رب کو دعا کرے کر اللہ دنیا تو جان لگیا مرتد نہ کریے میرا موضوع نہیں اے میرا عنوان نہیں 11 نو ہے جی پروگرام اتنے اشتہار لگیا سی انشاءاللہ باجوہ صاحب اتھے میرا موضوع ہے کہ میں نے یاد کروا دیا جائے کہ ایمان والی موت کڈا قیمتی مسئلہ ہے اے میرا موضوع نہیں انشاءاللہ 11 نو میری تہاڈی ملاقات اکیج پنڈ محمد علی انشاءاللہ آؤ گے انشاءاللہ غور کرنا میرے بلے پہلی دعا اللہم انا نسالک ایمانا لا یرتد تے دوسری دعا ونعیما لا ینفد مولانا صدام ربانی صاحب میں نو حکم فرما رہے سن کہ مولانا ایسا موضوع بیان کرنے کہ لوگاں نو کچھ ملے لوگاں دا کچھ فائدہ ہوئے آجڑی دعا ہے جے میں اندہ ترجمہ کر کے گل مکاواں تے میرا موضوع پھر بھی پورا ہوندا جے سنیا جے تیام دے نالے وَنَعِيمًا لَا يَنْفَدُ اللہ میری دوسری دعا ہے کہ میں نو دنیا تے کدے میں نو جو نعمتاں دیتیاں نہیں ہونا تے زوال نہ دیوی اللہ دنیا تے جڑی ایمان دیاں نعمتاں نیکی دیاں نعمتاں علم دیاں نعمتاں تے دنیا دیاں بھی نعمتاں اور لوگوں بھی سن لو نماز بھی نعمت جے اور میاں حج بھی نعمت جے صدقہ بھی نعمت جے قرآن بھی نعمت جے علم بھی نعمت جے خطابت بھی نعمت جے تدریس بھی نعمت جے حافظ قرآن بننا بھی اللہ دی نعمت جے عالم دین بننا بھی اللہ دی نعمت جے ہر نیکی اللہ دی نعمت دے دنیا دا رزق بھی نعمت اولاد بھی نعمت بیوی بھی نعمت مکان بھی نعمت دکان بھی نعمت اور عبداللہ بن مسعود دے دو لفظاں اندر دنیا آخرت دی ہر چیز جمع ہو گئی وَنَعِيمًا لَا يَنْفَدُ اللہ جو نعمتاں دیتیاں نہیں وہ دائمی بڑھا دے تو ہی رو رو کے دعا کریا کر مالکہ جڑیاں دنیا تے نیکی دیاں جڑیاں نعمتاں دیتیاں نہیں اللہم انی اعوذ بک من زوال نعمتک اللہ انہاں نعمتاں تے کدے میں نو زوال نہ دیویں تے تیسری دعا حضرت عبداللہ بن مسعود دی رضی اللہ تعالیٰ عنہ نے وَمُرَافَقَتَكَ محمد صحابی دا شوق ویکھ یار وَمُرَافَق میں جانا آج میرے اہل حدیث بھائیاں دے دل دے اندر بھی یہ شوق پیدا ہو جائے وَمُرَافَقَتَكَ مُحَمَّدًا فِي اعلیٰ جنت الخلد عرشہ والے اجتے جنت دینی ہو تے جنت وچ مدینے والے دا گوانڈ بھی عطا فرما دیں زندہ باد حافظ محمد عثمان ساجد صاحب اللہ زندہ باد غور کرنا بھائی میرے بلے توجہ کرنا اے اللہ کو دعا کریا کر اللہ سونیا مدینے والے دا گوانڈی بنا دیں تیرے دل وچ او منگ پیدا ہو جائے تیرے دل وچ شمع جاگ جائے تیری ہر دعا دے اندر دعا بھی شامل ہو جائے عرشاں والے قیامت والے دن بھی مدینے والے دا گوانڈ جنت وچ بھی مدینے والے دا گوانڈ ایک نبی دے سنے یار دا تینو ہور تعارف کرواواں روایت صحیح مسلم شریف دی میرے پیغمبر دا ایک غریب بڑا جیا یار امام زہبی رحمت اللہ علیہ انہاں دی سیرت دے اندر نقل فرماندے نے لوگو اے نبی دا او صحابی حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اور جندے کول اپنا مکان کوئی نہیں ادھر ویکھی یار جندے کول اپنا مکان کوئی نہیں جندے کول اپنی دکان کوئی نہیں
اور جنوں کلمے دی وجہ تو برادری نے چھٹ دیتا ہے مسیتے ہی سوندا ہے۔ ایک دن میرے پیغمبر فرماندے نے ربی یار شادی کیوں نہیں کروانا ہے؟ اللہ سونے میری غربت دی وجہ تو میری شادی نہیں پی ہوندی، میرے کول مال تے مکان کوئی نہیں، اس وجہ تو مینوں کو رشتہ دین نو تیار نہیں۔ میں ایک دعا کراں بڑی درد دل نال، تے اس درد دل نال ہی تو آمین کہنا ہے۔ یا اللہ جنہاں دیاں بیٹیاں غربت دی وجہ تو گھر جوان تے رشتے نہیں پے ہوندے، مالکا آسانیاں پیدا فرما دے۔ اللہ جنہاں دے بیٹے جوان نے انہاں لئی بھی آسانیاں پیدا فرما دے۔ میرے پیغمبر دا یار غریب ہے، دکان مکان تے مال کوئی نہیں۔ ایک دن اٹھیا مسیتوں تے میرے نبی دے سونے دروازے تے جا کے بیٹھ گئے۔ تہجد دا ویلا تے جگاں تے پیر اٹھے نے۔ آپ فرماندے نے ربی آئے جی سونے ربی تینوں کوئی تکلیف تے نہیں آقا جی، ربی تینوں بھوک تے نہیں لگی آقا جی، بھوک بھی نہیں لگی۔ ربی پھر اس ویلے میرے بوئے تے کیوں پیا جاگنا ہے؟ کوئی پریشانی آقا جی، کوئی پریشانی نہیں۔ پھر سونے ربی کیوں پیا جاگنا ہے؟ تے ربی دی محبت ویکھی یار، آلہ سونے محبوبا میں سوچیا دن ویلے تے میرے پیغمبر دے بڑے خادم نے، رات نو جے میرے آقا نو لوڑاں پہن تے میرے آقا نے تے کسے نو جگانا نہیں، اور رحمت للعالمین کانفرنس وچ آئے تے میرے پیغمبر نے رحمت بن کے آئے نے۔ رات گھرے جاندے نے تے سلام ہولے بلاندے نے کہ کسے دی نیند نہ خراب ہو جائے۔ میرے پیغمبر دروازہ ہولے کھول دے نے کہ کسے دی نیند نہ خراب ہو جائے۔ حضرت ربی آندے نے سونیا جے رات نو لوڑاں پہ جانتے تسی تے کسے نو جگانا نہیں۔ میں کہا میرے ویلے اونج وی تے گزرتے پینے، کیوں نہ ہوئے کہ رات نو میں اپنے پیر دیاں خدمتاں کریا کراں، رات نو میں اپنے مرشد دیاں نوکریاں دیا کراں۔ میرے پیغمبر فرماندے نے ربی جے گل تے کوئی حرج نہیں، ٹھیک ہے تو اپنا شوق پورا کر۔ علماء کرام کوئی شاگرد خدمت کرنا چاہے تے نہ روکیا کر۔ میرے بزرگا تیرا بیٹا جے تیری خدمت کرنا چاہے تے نہ روکیا کر، بلکہ شوق پیدا کریا کر۔ ویکھ میرے آقا دا یار رات نو خدمت لئی آیا ہے۔ آقا فرماندے نے ٹھیک ہے ربی۔ پھر میرے پیغمبر نو کئی دنوں تو وضو کروا رہا ہے۔ ایک دن آقا فرماندے نے منگ ربی کی منگنا ہے؟ اور میرے آقا اہل حدیثہ تیرا عقیدہ ہے میرے نبی اپنی مرضی نال بول دے؟ بولو یار سارے گونج پا دیو، بیداری دا ثبوت دیو، پتہ لگے جلسہ ہون پیا شروع ہوندا ہے۔ میرے آقا اپنی مرضی نال بول دے؟ لب کھول دے؟ میرے آقا او بول دے جدو اللہ پاک دا کلام آ جاندا، جدو وحی آ جاندی۔ جے اجازت دیو تے میں محبت برے دو جملے کہہ دیاں کہ ہوندے لباں تے رب بول دے، اے ہوندے لباں انج کہو، اور جدو رب بلاوے بول دے، او تا رحمتاں موتی رول دے، ہوندا بولنا رب دا کلام آیا، کائنات دا سونا امام آیا، اور جندے حسن دی جگ وچ دھم پہ گئی، کل نبیاں دا سلطان آیا۔ میرے پیغمبر مرضی نال نہیں بول دے، اللہ دے حکم نال بول دے نے۔ پھر معلوم ہوندا ہے رب فرما رہا ہے کہ سونیا یار تہاڈا رات نو نوکریاں کردا ہے، اج اینو آکھو بھی کی منگنا ہی منگ لے، میں رب کولو ہر چیز لے کے دیاں گا۔ سل یا ربی منگ ربی کی منگنا ہے؟ اگل آندھی ہے مکان دکان شادی بچے کوئی نہیں، آندھا جی دعا کر دیو شادی ہو جائے، کوئی دو مرلے بن جان، کوئی ایک دکانڑی اپنی ہو جائے۔ ناراض نہ ہوئی تو تہجد دے ٹائم دی تسبیحاں پھیرنے تے دنیا لئی، اور تو جدوں بھی میرے علماء کولوں وظیفے پوچھنے تے دنیا لئی۔ میں بڑے بڑے حاجی علمادیاں نو پچھلے پارے ویکھے آگے اندھنے مولانا کو وظیفہ دسو، دکان بن جائے، مکان بن جائے، کاروبار بن جائے۔ آج تک کوئی بزرگ نہیں آیا جو کہے کہ مولانا ایسا وظیفہ بتا دو میری قبر روشن ہو جائے، مجھے نبی کے حوض سے پانی مل جائے۔
کاش یہ جذبہ بھی میرے اندر بھی پیدا ہو جائے، اہل حدیثہ تیرے اندر بھی پیدا۔ تو صحابہ نو پڑھے، اور جدو بھی کوئی صحابی رسول آیا انہیں آگے سوال کیتا ہے، یا جنت دا کیتا ہے، یا حشر دا کیتا ہے، یا میرے پیغمبر دی رفاقت دا کیتا ہے۔ ماشاءاللہ خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد خالد مجیسب حافظہ اللہ تشریف لائے نے، اور قائد پنجاب قائد محترم حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ علماء تشریف لائے نے۔ توجہ کرنا بھئی، میرے پیغمبر فرمان نے مانگ ربی کی منگنا، آؤ بھئی گل مکان والے پاسے آئیے۔ میرے پیغمبر فرمان نے مانگ ربی کی منگنا ہے، تہجد دا ویلا ہے، آمنہ دے لال لے کے دینا چاہندے نے۔ تہجد دا ویلا ہوئے جس ویلے میریاں تیریاں منگیاں دعاواں رد نہیں ہوندیاں، جے تیریاں کوئی نہ سنے تے تہجد دے ویلے اٹھ میرے بزرگا، اٹھو نوجوانا، اٹھو دکھیا، اٹھو پریشانا، کہ ہر پاسوں بند ہو جاوے تے آس امید جنہ دی، او خالق واحد رب توانا تے پکڑے باپ انہاں دی، تے جس دا بولیا کسے نہ پاوے تے بات پسند نہ آوے، اس دیاں عرضاں سنے خداوند تے لکھ وار باویں بلاوے۔ تہجد دے ویلے جگاں تے پیر رب کولوں لے کے دینا چاہندے نے۔ فرمایا منگ ربی کی منگنا ہے، غریب بھی ہے، مکان دکان تے اولاد بھی کوئی نہیں ہے، تے پھر بھی خواہش کی ہے، تمنا کی ہے، تڑپ کی ہے، آنا سونے محبوبہ جے رب کولوں اس ویلے لے کے دینا چاہندے ہو تے پھر سونے محبوبہ جنت وچ اپنا گوانڈ لے دیو۔ جویں دنیا وچ تہاڈیاں نوکریاں کیتیاں نے، ایویں جنت دے اندر بھی ویلے گزرن تے آقا تہاڈیاں نوکریاں دے اندر، تہاڈے قرب دے اندر، تہاڈی رفاقت دے اندر، تہاڈے دیدار دے اندر۔ تے میرے پیغمبر فرماندے نے ربی پیاریا بڑا وڈا سوال کر لے آئی، اے حدیث تو بارہا سنیے، کدے غور بھی کریا کر، صحابی بھی ہے، نمازی بھی ہے، اور میاں عقیدہ بھی ٹھیک ہے تے عمل بھی ٹھیک ہے۔ تے میرے پیغمبر آپ فرما رہے نے منگ ربی کی منگنا ہے۔ ہن آقا نے یہ نہیں فرمایا جا ربی تو میرا گوانڈی بن گیا، نہیں، بلکہ میرے پیغمبر نے فرمایا ربی تیرا بڑا وڈا سوال ہے، تو بڑا وڈا اعزاز منگ لیا، جے میرا جنت وچ گوانڈ لینا چاہنا ہے تے تینوں کچھ کرنا پینا ہے، اہل حدیثہ تینوں بھی کچھ کرنا پینا ہے۔ آقا جی کی حکم ہے؟ فرمایا فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، ربی پیارے جے جنت وچ میرا گوانڈ لینا چاہنا ہے پھر تینوں کثرت نال سجدے کرنے پینے نے، پھر تینوں کثرت نال سجدے کرنے پینے نے۔ ہن علماء دے نال میرا سٹیج سجیا ہے، پوچھو میرے علماء دے کولو سجدے والیاں ایتاں جتھے بھی آئیاں نے نماز دا حکم نہیں بلکہ نفل نماز دا حکم ہے۔ حدیث وچ جتھے بھی سجدے دا حکم آیا ہے اوتے اللہ پاک نے نفل نماز دا حکم دیتا ہے۔ ہن میں پوچھنا چاہنا جڑا بے نماز ہے انہوں میرے نبی دا گوانڈ کیویں ملے گا؟ جڑا بے نماز ہے انہوں میرے نبی دی رفاقت کیویں ملے گی؟ تے میرے پیغمبر تے فرمان نے کثرت دے نال نفل پڑھنے پینے نے۔ اہل حدیث بھائیا ناراض نہ ہوئی میری تیرے نال گل ہے، اسی اہل حدیث نفلاں تو دور ہوندے جا رہے ہاں، اسی نفل نماز نو چھڈدے جا رہے ہاں، حالانکہ اج تک میرے کسے شیخ الحدیث نے اس تے کوئی درس نہیں دیتا، کسے میرے مناظر اسلام نے اس موضوع تے مناظرہ نہیں کیتا، میرے کسے مبلغ نے اس موضوع تے بیان نہیں کیتا، میرے کسے مفتی نے اس موضوع تے فتویٰ نہیں دیتا کہ جاؤ نفلاں دی تانوں چھٹی ہے فرض ہی پڑھی
پڑھی جاؤ. اور میرے بھائی ایڈے ایڈے قیمتی نفل تو بلا وجہ چھٹی جا رہے ہیں. 5 منٹ دی خاطر تو بڑے بڑے قیمتی نفل ضائع کیتی جا رہے ہیں. تے میرے آقا دی رفاقت چاہنا ہے پھر فجر دیاں سنتا پڑھیا کر, پھر زور دیاں پہلیاں 4 سنتا پڑھیا کر, بعد والیاں 2 تے 4 پڑھیا کر, عصر دیاں بھی پہلیاں 4 سنتا پڑھیا کر. پتہ ہے کڈیاں قیمتی سنتا چھڈ لیں. میرے پیغمبر دا فرمان ہے جڑا بندہ زور دے فرضاں تو پہلے 4 سنتا پڑھدا ہے. کنیاں بولو میرے قاری صاحب نو پتہ لگ جائے قوم بیدار ہے, جاگدی پئی سنن لئی تیار ہے. زور دے فرضاں تو پہلے کنیاں سنتا 4 سنتا تے مقام کی ہے. صحیح حدیث ابو داؤد اندر دیگر کتب حدیث اندر حسن درجے دی روایتاں نے میرے پیغمبر فرمان نے جڑا بندہ سنی یار تیرا ایمان تازہ ہو جائے, جڑا بندہ زور دے فرضاں تو پہلے 4 سنتا پڑھدا ہے اللہ اس بندے نو تہجد دا ثواب عطا فرما دیندے نے. 4 سنتا پڑھن تے 5 7 8 منٹ لگ دینے. جے بڑے تو آرام نال پڑھے تے 10 منٹ. جے تینوں 10 منٹ نفل پڑھن دے نال اللہ پاک ساری رات دے قیام دا ثواب دے دین تے تینوں ہور کی چاہیدا ہے. اور انہاں سنتا دی ایک ہور فضیلت سن لے. میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ ایک سلام نال 4 سنتا پڑھدا ہے یعنی کٹھیاں 4 یعنی کٹھیاں 4 پڑھدا ہے ایک سلام نال پڑھدا ہے, اللہ ذوالجلال اس بندے تے راضی ہوندے نے کہ دکان دا ٹائم ہے دکان چھڈ کے سنتا پیا پڑھنا ہے, کم دا ٹائم ہے تے کم چھڈ کے سنتا پیا پڑھنا ہے, حل روک کے سنتا پیا پڑھنا ہے, اپنا کم کار چھڈ کے سنتا پیا پڑھنا ہے. تے اللہ پاک فرماندے نے مینوں اتنا پیارا لگنا ہے میں تیریاں زور دیاں 4 سنتاں دی وجہ تو آسمان دے سارے دروازے کھول دیتے نے, آسمان دے سارے دروازے کھول دیتے نے. اور 4 سنتا پڑھ کے تیرے لیے تہجد دا ثواب بھی لکھیا جا چکے ہیں, تیرے لیے آسمان دے دروازے بھی کھل گئے نے. اور نبی پاک دی ایک اور حدیث نال جوڑ کا میرے نبی نے فرمایا جڑا بندہ اذان تے تکبیر دے درمیان میں دعا منگدا ہے اللہ اس بندے دی دعا رد نہیں کردے. ہن منگ دعا جے تو بیمار ہے تے رب کولو اس ویلے شفا مانگے, جے تیریاں بیٹیاں جوان نے تے رب کولو دعا کر اللہ اسباب پیدا کر دے, جے تیرے بیٹیاں دی نوکری دا مسئلہ ہے تے اس ٹائم دعا کر, جوانا جے تو آپ کاروبار چاہنا ہے تے اس ٹائم اللہ کولو رزق مانگ, اللہ تیرا ایک ایک لفظ قبول فرما لین, اللہ تیرے ایک ایک لفظ دا مل پا دین. اج کسے دے حق وچ میرے خطیب پاکستان قاری محمد خالد مجاہد صاحب دعا فرما دین, شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب دعا فرما دین, حضرت شیخ مفتی صاحب دعا فرما دین, یا کوئی میری جماعت دا بڑا عالم یا کوئی بزرگ یا کوئی شیخ الحدیث دعا کرے, او بندہ بڑا راضی ہوندا ہے کہ میرے حق وچ فلاں عالم نے دعا کیتی ہے. میں تواڈے کولوں پوچھنا چاہنا او بندہ کڈا قیمتی ہے جن دے حق وچ آمنا دے لال دعا کرنا ہے, جنوں مدینے والے دی دعا مل جائے, جنوں جگاں دے پیر دی دعا مل جائے. آکھو گے جی ساڈا کیتا ہے آقا وفات پا چکے نے, مدینہ پاک اندر آپ دی قبر مبارک ہے, آپ دا روزہ مبارک ہے, کوئی شک نہیں عقیدہ یہی ہے منج یہی ہے جو قرآن و حدیث نے دیتا ہے کہ میرے آقا دنیا چھوڑ چکے نے وفات پا چکے نے, آپ دی قبر مبارک بن چکی ہے, آپ اپنی قبر مبارک اندر آرام فرما رہے نے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى, اللہ نے دنیا نالوں آپ نو بہتر زندگی عطا فرما دیتی ہے. مگر میرے مصطفیٰ دیا کچھ دعاواں اللہ نے ایسیاں جاری کیتیاں نے جڑیاں قیامت تک جاری نے. پسروریا تو بھی حصہ لے سکنا ہے, میں بھی حصہ لے سکنا, ایتھے بیٹھ کے دعا کر کے او عمل کر کے میں تسی او مقام لے سکنے ہاں, یعنی نبی پاک دی دعا لے سکنے ہاں. اونا وچوں ایک عمل ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ عصر دیاں 4 فرضاں عصر دے 4 فرضاں تو پہلے 4 نفل پڑھدا ہے رحم اللہ
میں اللہ دا پیغمبر دعا کرنا اللہ میرے اس امتی تے رحمت فرما، اللہ میرے اس امتی تے رحم فرما۔ اور میاں جے آقا دا ساتھ لینا چاہنا ہے پھر نماز دیا سنتا پڑھیا کر، اشراق بھی پڑھیا کر، چاشت بھی پڑھیا کر، اوابین دا اہتمام کر۔ کیڑی نماز دا؟ بولو سارے، صلاۃ الاوابین۔ دن چڑھن تو 15 منٹ بعد سوال تو 15 منٹ پہلے ذکر، اتنا لمبا چوڑا ٹائم ہے 4 رکعتاں واسطے۔ علماء نے لکھیا ہے جڑا بندہ جس نیت نال صلاۃ الاوابین دا اہتمام کردا ہے اللہ دی اس نیک نیت نو پورا فرما دیندے نے۔ میری ماں جڑی پریشان ہے بیٹیاں تو اپنے گھر اندر انہاں 4 نفلاں دا اہتمام کر، اللہ تیری بیٹیاں نو سکھ عطا فرما دین گے، اللہ تیری بیٹیاں نو گھر عطا فرما دین گے۔ جے بیٹیاں دے کاروبار تو پریشان ہے آپ بھی یہ نفل شروع کر، اپنے بیٹیاں نو بھی یہ نفل شروع کروا دے، اللہ تیرے لیے رزق دے دروازے کھول دین گے۔ آؤ میں ایک حدیث سنا کے گل مکاواں۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے جڑا بندہ صبح و شام 3 وار پڑھدا ہے، کی پڑھدا ہے؟ رضیت باللہ ربن، جنوں آندی میرے نال پڑھیا جے، رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد وبمحمد نبی۔ آقا پاک نے فرمایا جڑا بندہ ابو داؤد دی حدیث ہے، میرے پیغمبر نے فرمایا ہے جڑا بندہ صبح و شام 3 وار پڑھے، کی پڑھے؟ اچھی پڑھو یار جنہاں نوں آندا ہے۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی، جنہاں نوں یاد ہے وہ پڑھن گے انشاءاللہ، تے جنہاں نوں نہیں یاد وہ یاد کرو گے انشاءاللہ۔ بولو یار انشاءاللہ تے آکھو، میں کوئی چندہ تے نہیں نہ مانگ لیا بھی روڑے نو پہ گئے جے، کیوں جی پڑھیں گے انشاءاللہ۔ نبی پاک نے فرمایا جڑا صبح و شام 3 وار پڑھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی۔ پتہ کی معنی ہے؟ بندہ رضیت باللہ ربا، عرشاں والے تیرے رب ہون تے میں راضی، وبالاسلام دینا، اللہ تیرے دین اسلام تے بھی میں راضی، وبمحمد نبی، اللہ تیرے سونے نبی محمد تے بھی میں راضی۔ تو نام ہی ہوویں تیرا پتا کی وگاڑ سکنا ہے، مگر جدو تو محبت دے نال پورے یقین دے نال اے جملے کہنا ہے اللہ پاک نو اتنا پیارا لگنا ہے۔ ایک حدیث وچ آندا ہے اللہ تیرے تے جنت نو واجب فرما دیندے نے۔ ایک حدیث وچ آندا ہے جڑا بندہ کہندا ہے رضیت باللہ ربا، اللہ نے میرے تے بھی واجب ہو گیا کہ میں بھی تیرے تے راضی ہو جاواں۔ اور تیسری حدیث تے میرا سلام ہے، میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ صبح شام 3 وار پڑھے، کنی وار بھائی؟ 3 وار پڑھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی، کل قیامت دا دن ہوئے گا میں اپنے امتی نو ہاتھ تو پکڑ کے جنت وچ نال لے کے جاواں گا۔ تے سونے نبی تے درود پاک بھی رج کے پڑھیا کر۔ آقا فرمانے ہیں جڑا میرے تے رج کے درود پڑھدا ہے قیامت نو اللہ اس بندے نو میں محمد دا گوانڈی بنا دین گے۔ دعا ہے اللہ پاک بیان کرن والے نو سن والے نو عمل دی توفیق عطا فرمائے۔